حاجت روا حل عطا ملود کعبہ ملود کعبہ ملود کعبہ میانیوں ملود کعبہ پروردہ گوش نبوت انفسنا و انفسکم جان مصطفیٰ سید الاولیاء امام الاولیاء سیدنا علی المرتضی علیہ السلام ورضی اللہ تعالیٰ اس سے طرح سلانہ افطاری بھی مولا علی دے لنگر نہ لوئے گی جی تے راج کے پھر لنگر کھوایا بھی جائے گا تے سیری بھی مولا علی دے لنگر نہ دیتی جائے گی انشاءاللہ عقیدت نہ کھایا کرو کسے بیمار واسطے لے بھی جایا کرو اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم علیہ یا اللہ یا رحمان یا رحیم یا رحیم یا کریم یا رب العالمین یا رحم الراحمین ہر سال اپنی آخرت بہتر کرنے واسطے غلامہ چ حاضری لگوان واسطے حاضری کاری غلام کرنے سے انہوں نے درد کتے ہیں جس عقیدت اور محبت دے نال میرے اللہ سی حق ادا تے نہیں کر سکتے یہ تیرے پیارے تینوں تو جگہ بھی پیاری لگ دی جیسے تیرے محبوب دے قدم لگن تین تو شہر بھی پیارے لگ دینے اور تیل بھی پیارے لگ دینے اسی اسے واسطے سے بوئے تے بیٹھے ہیں تیرے محبوب دے جگر دا ٹکرا ہے یا اللہ پاک اے تمام حق ادا نہیں کر سکتے اپنی بارگاہ قبول فرما اے محنت کرنے والے اے بچے دن رات فلیکساں لان والے سٹیج سجان والے میں تے آ کے بہ جانا اصل کریڈٹ ان ساتھیاں دا ہے ان بچیاں دا ہے حجی صاحب دا ہے حجی انور صاحب دا عوض صاحب دا یعقوب صاحب دا اسحاق صاحب دا ادریس دا بچے چھوٹے چھوٹے گلیاں پجدے نے فلیکساں لا کے دن رات اور تسی عقیدت دے نال ہوندے ہو ہر سال دی طرح میں تے گناہگار انہاں دے وسیلے نال انہاں دے قدماں دا صدقہ عرضی کر سکنا یا اللہ پاک تمام دے گار بار عمر رزق نیکی اندر مزید برکتاں عطا فرما یا اللہ پاک اے رحمتاں دا اے بخشش دا اے مغفرت دیاں گھڑیاں یا اللہ اپنی رحمی تے کریمی دا صدقہ ساڑھے تے بھی رحم فرما دے ساڑھے بھی گناہ معاف فرما دے یا اللہ ساڑھی بھی بخشش فرما دے جڑے فوت ہو گئے نے ماں باپ بہن بھائی بیوی بچی عزیز و قارب یا اللہ جڑے دعا شامل ہیں سارے ہمیں قبرہ منور فرما دے سب دیاں قبرہ منور فرما جنت دے باغ بنا اپنی غفور رحیمی دا صدقہ معاف فرما دے رحیمی دے کریمی دا صدقہ رحم فرما دے تے یا اللہ تیرے پیارے اندر دامن پھڑ کے تیری بارگاہ عرض کرنے ہیں یا اللہ سب دی بخشش فرما دے یا اللہ ساڑھے بھی صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے کل دے ماں باپ دی خیر بینہ بائیاں دی خیر بیوی بچیاں دی خیر عزیز و قارب دی خیر عالم اسلام دی خیر فرما یا اللہ دے اولادیانوں بڑے بڑے فون تے لوگ دستے نے کچھ دستے نے اور کرم ہو جاندہ ہے یا اللہ انہیں بھی جنہ کیا ہے جنہاں نے اولاد نہیں اولاد عطا فرما رزق نہیں رزق عطا فرما انہاں پیارے اندر صدقہ سیدہ سلام اللہ دی نلین دا صدقہ یا اللہ پاک بے اولادیاں اولاد عطا فرما یا اللہ سب دیاں بیٹیاں بہناں دیاں جولیاں ہریاں فرما یا اللہ بھرپور فرما یا اللہ پاک تیری بارگاہ کوئی کمی نہیں میرے برہان دلوں یا اللہ وعد عطا فرما یا اللہ پاک میں اس ویڑے چوی اپنے پوتیاں پوتے کھیڑ دے دیکھا یا اللہ جنہ کل نہیں سب نو عطا فرما یا اللہ پاک صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سیدہ سلام اللہ علیہ دا صدقہ کوئی باپ بیٹی واسطے پریشان نہ ہوئے کوئی پراب پہنے واسطے نہ ہوئے میں بڑی مشکل بیٹھا رہے علی نے آ کے دسیا تو میں سکون ملیا ہے
ਇਹ ਬੜਾ ਨਾਜ਼ੁਕ ਜਿਹਾ ਰਿਸ਼ਤਾ ਹੁੰਦਾ ਜੇ ਐ ਬਾਜੀ ਦੀ ਤਬੀਅਤ ਖਰਾਬ ਹੈ ਦੁਆ ਕਰੋ ਤੁਹਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਦੀ ਵੀ ਖੈਰ ਤੇ ਮੇਰੀਆਂ ਦੀ ਵੀ ਖੈਰ ਮੈਂ ਦੁੱਖ ਵੇਖਣ ਲੱਗਾ ਨਹੀਂ ਅੱਲਾ ਮੇਰੀਆਂ ਤਿੰਨਾਂ ਭੈਣਾਂ ਦੀ ਖੈਰ ਕਰੇ اللہ نے سکون دی زندگی نصیب فرمائے زہرا پاک دا صدقہ کل دیاں پینا اپنے گھراں اندر شاد تے آباد رہن تے اللہ میں بھی اپنی پینا دا دکھ نہ ویکھاں اللہ نے سکون والی عزت والی صحت والی نیکی والی سیدہ سلام اللہ دا صدقہ سب دیاں پینا دی خیر سب دیاں بچیاں دی خیر سب دی یا اللہ دوتر پوتر دی خیر کری ساتھ دیاں کوئی دادا کوئی نانا پوتی تے دوتی واسطے بھی پریشان نہ ہوئے یا اللہ سنو یقین ہے جس بار کا چسی حاضری دینے ہیں ان صدقہ تو رحم فرمانا ہے یا اللہ ساڑی دعا بھی قبول فرمانا ہے یا اللہ پاک بے رزقیاں نو رزق عطا فرما دے بیمارہ نو شفاء کلی عطا فرما دے یا اللہ پاک صدقہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا لوکاں دے بچے نیک کون لائق کون یا اللہ انہاں نو والدیاں دا ادب احترام یا اللہ عزت والے پتر تیاں ہون سب تے مہربانی آئے دعا کرو میرا احمد بھی ہن پڑھ جائے کہ ہن دی بھی تقریر کرے میرا بڑا شوق ہے ایویں موٹر سائیکل تے پجا لی نے راہ چ سی دادا اترا ہی گلاں کرنے ہون کی کرنے چھیتی کر میں تیریاں تقریراں سنا کراں یا اللہ ذکر نین دی جگہ بوٹا لگ جائے تے میں زندگی چینو سپیکر تے گجدا ویکھا عالم با عمل ہوئے سارے دی خیر ہوئے اللہ پاک نبی پاک دا صدقہ جی میں تواڈے بچیاں بچے دوتے پوتے نے اللہ میرے خاندان دے افراد کی ترقی یا اللہ سب دی خیر تے میرے مسکین تے بھی رحم تے کرم فرما دے یا اللہ پاک سب دے گھراں دے رحم تے کرم فرما دے یا اللہ پاک صدقہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا یا اللہ سیدہ سلام اللہ علیہ دا صدقہ مولا پنجتن پاک دا صدقہ یا اللہ تیرے محبوب دے بڑے لاڈلے یا اللہ انہاں دی محبت تو فرض کیتی ہے یا اللہ تینو انہاں دا واسطہ ہی فلسطین دے مسلمانوں دی مدد فرما دے یا اللہ انہاں بچیاں دی مدد فرما دے یا اللہ انہاں تے کرم فرما دے یا اللہ جتھے جتھے مسلمان نے انہاں دی پریشانی دور فرما دے انہاں دی غیبی مدد فرما دے انہاں کافراں بے ایماناں دا بیڑا غرق کر دے یا اللہ پاک مسلمان حکمراناں نو غیرت ایمانی نصیب فرما یا اللہ پاک انہاں نو بھی سوچن دی توفیق عطا فرما نہیں تے اعلان کرن جن نے جانا ہے آؤ ویکھیا جی حضور دے غلام چھالاں مار دے کیویں اپنی بھیناں دی عزتاں دی حفاظت کر دے یا اللہ انہاں نو حاکماں نو موتے دو کے خدمت کرنی توفیق عطا فرما ساڈے ملک دی خیر فرما انہاں لیڈراں نو لڑائیاں چھڈ کے انہاں غریباں وال دھیان کرن انہاں مزدوراں وال دھیان کرن اپنی ذمہ داری سمجھن تے اللہ ساڈے ملک نو تا قیامت شاد تے آباد رکھے تے جے انہاں لڑدے رہنا تے یا اللہ اے وی ساڈے مگروں لا سانو ملک اور قوم دا سچا غلام حاکم نصیب فرما یا اللہ پاک حضور دے نظام دا پرچم بلند فرما حضور دا سچا غلام نصیب فرما فاروق اعظم دا غلام ہوئے گلی گلی دیکھے کوئی تنگ تے نہیں یا اللہ اسلامی جمہوریہ پاکستان ہے انہیاں بیٹیاں میں ہی کہہ سکنا بیٹیاں ماما پہنا نو ہدایت عطا فرما کیڑے حقوق منگنی ہے پئی حقوق لینے نہیں تے زہرا دی غلام بن جا تیری عزت بھی زہرا دی غلامی چھے تیری نجات بھی زہرا دی غلامی چھے تیرے تے مل پیندے سن تینوں تے بڑی اخبار جنہیں تے حیثیت نہیں رکھی تینوں تے یوز کیتا جاندہ سی سرکشاہ اے دین مصطفیٰ جنہیں تمہیں عزت دیتی ہے اے دین مصطفیٰ ہے جنہیں اکھے ماں دے قدمہ تھلے جنت ہے اے دین مصطفیٰ ہے جنہیں کہا جڑا بیوی نہ ظلم کرے انہوں لعنت نہ توق ملے گا حضور نے فرمایا سب تو اچھا ہوئے جڑا بیوی واسطے اچھا ہے یہ تینوں اتھو مقام ملے ہے جو ہندہ سی تیر نہ لو تے میں بیان نہیں کر سکتا تین تے زندہ درگور کیتا جاندہ سی جی میرے نبی پاک آئے تے فرمائے نال پیار کر کے شادیاں کرو جنت دا وعدہ میں کر لینا بیٹی نو عزت ملی بیوی نو حقوق ملے ماں نو مقام ملیا اس دین مصطفیٰ اللہ پاک مائیاں پینا بچیاں دیاں نو سیدہ زہرہ دی سچی غلامی نصیب فرمائے تے آ جڑے اسی سیدہ زہرہ دے غلام اللہ اسی انہاں تے عمل کریے کہ شادی دا موقع ہوئے تے تیاں پینا دے ڈبٹے لوا کے مہندی نہ کڈیے
اے پھر جھوٹا دعویٰ ہے جی بیٹی پردہ نہیں کردی بیوی پردہ نہیں کردی غیر محرمہ کولوں ماں پردہ نہیں کردی یہ سیدہ زہرا دا غلام ہے تے کر پیغام دے تے شادیاں چ مہندی کٹ کے تے نکاح ہوئے تے کڑی منڈے نوں با کے سارے غیر محرم آلے دوالے یہ رسماں چھڑ دیں گا تے پھر تیرے تے کرم ہو جائے گا پھر پتہ لگے گا سیدہ زہرا دا غلام بیٹھا ہویا ہے جی اے ہندوؤں دی رسم ہے مہندیاں کڈنا تے اگے تے جڑے میرے ہانی بیٹھے ہو گھر آئی دا سی نا ماواں دیاں سن کہ بھرا آ گئی پیو آ گئی چاچا تایا آ گئی تے بیبیاں سر کج کے ملدیاں سن ہن ویکھو نا کنے دکھ دی گل ہے سڑکاں تے بیوٹی پارلر تے آ جاندیاں تے حقوق منگدیاں تے سیاسی جلسیاں چ بیوٹی پارلراں تیار ہو کے آندیاں اسی لوگ پارٹی ویکھ لینے ہیں دین نہیں ویکھ رہے جلسہ سن کے سبحان اللہ کہنے غور نہیں کردے میری بیٹی میری ماں میری بہن اپنی آخرت برباد نہ کر تینوں حقوق دیتے نے تے زہرا دے نانے نے دیتے نے تیری عزت ہوئی ہے تے اس دین مصطفیٰ چ ہوئی ہے میں یہی عرض کراں گا یا اللہ پاک میرا مقصد یہ سی کہ یا اللہ بیٹیاں ماواں بہناں نوں سیدہ زہرا دی سچی غلامی نصیب فرما تے سانوں بھی گھر جا کے کوشش کرن دی توفیق عطا فرما یا اللہ پاک جائز دعاواں جائز تمنا جائز آرزوواں پوریاں فرما یا اللہ پاک رکھی با عزت ماری با عزت اٹھائی با عزت بد مذمہ حادثہ شریعہ دی شرط محفوظ فرما حوث حسد تکبر جیسیاں لعنتوں تو محفوظ فرما اخلاص عطا فرما یا اللہ اس بناوٹ تسنن دی لعنت تو سانو بچا یا اللہ پاک صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا شان والی زندگی نصیب فرما بار بار مدینہ طیبہ دی حاضری نصیب فرما بار بار مدینہ طیبہ دی حاضری نصیب فرما جنہ حج نے کیتی اللہ حج نصیب فرمائے سب نو مدینہ پاک دی حاضری نصیب فرمائے یا اللہ اپنے محبوب دی نلین دا صدقہ یا اللہ انہ کڑیاں دنہ تراتاں دا صدقہ سیدہ سلام اللہ علیہ دا صدقہ جڑی سر سیدے چ رکھے تے جنت تو کھانے آ جاندے یا اللہ پاک اس نبی دے جگر دے ٹکرے دے نلین دا صدقہ تیرے بارگاہ چ حاضر ہاں یا اللہ ساڈی دعا نو اپنی بارگاہ چ قبول فرما جو منگے عطا فرما جو نہیں منگ سکے عطا فرما حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر یا حی و یا قیوم برحمتک استغیث یا حی و یا قیوم برحمتک استغفر اللہ ربی من کل ذنب اللہم اجرنی من النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم بحرمت سید الانبیاء والمرسلین یا الہی کرم فرما محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کرم کیجیو خدا کے واسطے مشکلیں الہوش ہے مشکل کشاک کے واسطے ہوں بلائیں رد مولا حسن مجتبہ مولا حسین پاک سینہ میر امدہ کے واسطے یا اللہ پاک سڑی دعا نہ صلی اللہ تعالی علیہ خیر خلقہ ہی سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم اجمعین